بسم اللہ الرحمن الرحیم۔ ہون میں تیاڈے سامنے محبوب عوام مقرر حلدر عزیز واضح خوش الحال حضرت مولانا قاری عبدالرؤوف ربانی صاحب۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم محمد دیاں کی تعریفاں سناواں صلی اللہ علیہ وسلم محمد دیاں کی تعریفاں سناواں مدنی دیاں کی تعریفاں سناواں محمد دیاں کی تعریفاں سناواں اوندی کالی کملی تو قربان جاواں۔ اور نیا کلام انشاءاللہ اپنے اندر ایمانی حرارت پیدا کرو۔ میں نے موضوع بڑا پیارا دیتا گیا ہے کہ تہاڈی وفا چاہنے ہیں، اے غلامان مصطفیٰ دا اجتماع ہے، پتہ چل جائے سرکار دے غلام بیٹھے نے۔ محمد دیاں کی تعریفاں سناواں محمد دیاں کی تعریفاں سناواں محمد دیاں کی تعریفاں سناواں اوندی کالی کملی تو قربان جاواں اوندی کالی کملی تو قربان جاواں۔ بڑا ظلم مکے دے ظالم کماندے بڑا ظلم مکے دے ظالم کماندے رامان دے وچ جو کنڈے بچھاندے رامان دے وچ جو کنڈے بچھاندے اونا لئی بھی آقا نے منگیاں دعاواں اونا لئی بھی مدنی نے منگیاں دعاواں۔ محمد دیاں کی تعریفاں سناواں اوندی کالی کملی تو قربان جاواں۔ یتیماں دے وارث غریباں دے حامی آقا یتیماں دے وارث یتیماں دے وارث غریباں دے حامی شاہی تو بہتر اونا دی غلامی جی شاہی تو بہتر اونا دی غلامی ان دی خاک قدماں دی سرما بناواں ان دی خاک قدماں دی سرما بناواں۔ نبی جی دیاں کی تعریفاں سناواں ان دی کالی کملی تو قربان جاواں۔ نبی جی دے روزے تے رحمت برس دی نبی جی دے روزے تے رحمت برس دی تے دیدار جس دے نو دنیا ترس دی نبی جی دے روزے تے رحمت برس دی اون دے دیدار
دیدار لئی اے دنیا ترسدی تے دیدار جس دی نو دنیا ترسدی اندے باج کس نو میں دل چ وساواں اندے باج کس نو میں دل چ وساواں محمد دیاں کی تعریفاں سناواں محمد دیاں کی تعریفاں سناواں اندی کالی کملی تو قربان جاواں حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم بابرکت اللہ ارفاظات پاک واسطے جو مالک الکائنات دا داتا مشکل کشا حاجت روا ہے جس اللہ نے زمین بنائی آسمان بنائے زمین و آسمان اندر جتنی مخلوقات ہے سب نو پیدا کرنے والا سب نو سب دی تباہ دے مطابق رزق عطا کرنے والا او اللہ کلئیے اندہ کوئی شریک نہیں او وحدہ لا شریک ہے درود و سلام امام الانبیاء امام الہدا امام اعظم مرشد اعظم حسنین کریمین دے نانا جان فاطمہ الزہرا دے ابا جان کل کائنات دے رہبر مقتدا سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے میری تہاڈی طرفوں کروڑ ہاں درود و سلام دیاں بارشاہوں عزیز دوستو بزرگو بھائیو میرے تو قبل جماعت دے بڑے عظیم مبلغ قاری القرآن مقرر شیریں بیان حضرت مولانا قاری محمد خالد مجاہد حافظہ اللہ بہت ہی پیارا نرالا شان مصطفیٰ تے بڑا ہی عالمانہ فاضلانہ خطاب فرما چکے نے دعا کرو اللہ تعالیٰ سن سنا کے سنو صحیح میں نے اندر محبوب دا حبدار بنائے میرے ذمہ موضوع لگایا گیا حضور کائنات صلی اللہ علیہ وسلم دا اخلاق ٹائم تھوڑا لگانا ہے گلاں زیادہ نہیں لیکن زیادہ گلاں میں تد کرانگا جدو تہاڈی مکمل توجہ میری گفتگو دی طرف ہوئی تے سارے انشاءاللہ گفتگو سنو گے نا ذرا چکو نا ہاتھ ماشاءاللہ جڑے پہنچ گئے سارے ہی پہنچے جے برحال میں گفتگو اپنی بڑے تھوڑے ٹائم میں چونکہ تہاڈے واسطے کھانا نہیں آ گیا ہے تے کھانا جدو آ جائے پھر بہنا بڑا مشکل ہوتا ہے لیکن میں نے یقین ہے اے راؤ خان دے اندر رہن والے اے غلامان مصطفیٰ اے تھے تے گل کھانے دیئے اے تے او پیغمبر دے غلام بیٹھے نے جڑے بیوی بچے اپنا تن من دن حضور تے قربان کرن واسطے تیار کیوں جی سارے حضور دے غلام جے نا تے حضور دی عظمت سننے واسطے جمانے حضرات میں ایک مقام قرآن پاک دا تو صحباب دے سامنے پڑھے ہے اللہ تعالیٰ نے اس مقام دے اندر حضور کائنات صلی اللہ علیہ وسلم دے عظیم ظرف دا تذکرہ فرمایا تھوڑی جی کو کٹا دیو عظیم ظرف دا تذکرہ فرمایا آپ دے حوصلے دا تذکرہ فرمایا اور اللہ تعالیٰ نے اس مقام دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اخلاق اور کردار دا بھی تذکرہ فرمایا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری امت دے لوگوں جیڑا بندہ جس بندے دا اخلاق اچھا ہے نا اخلاق لفظ اخلاق نہیں بلکہ اخلاق ہے الف دے اتے زبر ہے زیر نہیں پڑھنی اخلاق جس بندے دا اخلاق اچھا ہے محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا او بندہ میں محمد صلی اللہ علیہ وسلم کو لو جنت دے درمیان چ سونے گھر دی گارنٹی دینا اخلاق چنگا بناؤ اپنے حوصلے ظرف بلند تے ضعیف کر لو دیکھو پھر انشاءاللہ العزیز دنیا اندر انقلاب ہے ساڑھے اندر تے خوشیاں ہی بڑیاں اپنے دشمن بیگانے تے دشمن ہے ہی نہیں اسی کسی نو برداشت کرنے واسطے تیار نہیں ساڑھے حوصلے کمزور ساڑھے اخلاق بالکل ختم ہو چکے نے اور دوستو راؤ خان دے اندر لے لو نہار گزارنے والو میر محمد تو آنے والو ستو کی تو آنے والو اردا گرد تو آنے والو تو اڈی عظمت نو سلامے تسی رات دا سفر کر رہے ہو فقط محبوب کائنات دی عظمت سن واسطے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اخلاق سونا تسی بنا لو جنت دی گارنٹی میں محمد دے کولو لے لو صلی اللہ علیہ وسلم
اور میرے تیرے پاک پیغمبر دا اخلاق کیسا ہے؟ آؤ میں مثالہ دیاں اور اپنی بات نو چلاواں۔ اے حدیث مسلم دے اندر ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خادم نے جنہ دا نام سیدنا انس ہے رضی اللہ تعالیٰ عنہ، انہاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی 10 سال خدمت کی تھی، 10 سال خدمت کی تھی۔ اور میں آنا وا انس تیری عظمت تو جگ وار دیاں، تو تے او قسمتاں والا ہے جڑا سرکار دے نال دن بھی رہا ہے، رات بھی رہا ہے، صبح بھی رہا ہے، شام بھی رہا ہے، اور پیغمبر کائنات دیاں جتیاں سدیاں کرنے والے تیری عظمت دے کیا کہنے، نال سرکار دیاں خدمتاں کر رہے ہیں، نال حضور دے چہرے پر انوار دیاں رج رج زیارتاں کیا عظمت ہے تیری۔ تو سیدنا انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی 10 سال خدمت کی تھی تے کی فرمان دینے، میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پروانہ، میرے ویرہ میرے دوستہ منو سن دے رہندے ہو، توجہ کرے آجے، انشاءاللہ توڑا ایک بھی لمحہ ضائع نہیں کرانگا۔ سیدنا انس رضی اللہ تعالیٰ بیان کر دینے، خدمت النبی صلی اللہ علیہ وسلم 10 سنین فما قال لی افن قط۔ حضرت انس رضی اللہ تعالیٰ بیان کر دینے، میں اپنے محبوب دیاں 10 سال خدمتاں کیتیاں نے، پیغمبر کائنات دیاں 10 سال نوکریاں کیتیاں نے، آندے نے دنیا دے لوگوں 10 سال دے عرصے دے درمیان میرے پاک پیغمبر علیہ السلام نے مینوں کدی بھی اف تک نہیں کیا۔ اگر کوئی میں غلط کم کر بیٹھا میرے پیغمبر نے مینوں چڑکیا کوئی نہیں، محبوب کائنات نے مینوں ماریا کوئی نہیں، امام کائنات نے مینوں برا بلا نہیں کیا۔ اور میرے تیرے پیغمبر کی میں برا بلا کہندے، اور رب دا قرآن اعلان فرما رہے ہیں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اے محبوب سونیا، میں رب کائنات نے تانوں خلق عظیم دا مالک بنایا ہے۔ اللہ کنے میرے تیرے پیغمبر خلق عظیم دے مالک نے، او اللہ واللو ایسا اخلاق پایا ہے، صادق امین آقا لقب پایا ہے، انہاں نو بھی آقا سینے نال لایا ہے، نہ کدی ہس کے بلایا ہی نہیں، سونے جیا جگ وچ آیا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں۔ جے تسی محبت کرو میں انج جملہ بیان کر دیاں، اور سونے جے جگ وچ میرے برادر اکبر پائی محمد حسین بٹی صاحب، اے بٹی برادران میرے ویران دا گلدستہ چمک رہے ہیں، عوام الناس میرے قابل ترام ویر بیٹھے نے، اور میں تے انج کے آتے کوئی مبالغہ ارائی نہیں، اور سونے جے جگ وچ آیا ہی نہیں، آوے کی میں رب نے بنایا ہی نہیں، رب نے ہو جا سونا بنایا ہی نہیں، اور نہ بنانا ہے نہ تا قیامت کوئی آ سکتا ہے۔ سونے جے جگ وچ آیا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں، صفت انج انس نے بیان کیتی ہے، آقا دی میں سیوا 10 سال کیتی ہے، سونے آقا شفقت کمال کیتی ہے، کدی مینوں جھڑکے دبایا ہی نہیں، سونے جیا جگ وچ آیا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں۔ میرے ویرا میرے تیرے پیغمبر دا اخلاق کنا اونچا ہے، صحیح البخاری دے اندر موجود ہے، میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک یہودی دا قرضہ دینا، یہودی مقررہ مدت تو پہلے ہی میرے پیغمبر کو لوگ قرضے دا مطالبہ پہ کر دے، اور ویرو تاڑی توجہ میرے چہرے والو
ہوئے میں بڑیاں قیمتی گلاں کرنا چاہنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام کول آ جاندا ہے ویرو اج میرا تیرا اخلاق ماریا گیا اور میرا تیرا اخلاق کوئی نہیں باپ بیٹے تو ناراض نظر آندا ہے بیٹا باپ تو ناراض نظر آندا ہے اج بیٹا باپ دی برداشت نہیں کردا باپ بیٹے دی برداشت نہیں کردا اور جس پیغمبر دا میں تے تو کلمہ پڑھیا ہے اور میرے ویرا اس پیغمبر دے حوصلے ویکھ لے اس پیغمبر دا اخلاق ویکھ لے اس پیغمبر دا کردار ویکھ لے صلی اللہ علیہ وسلم اے یہودی مکرم مدت تو پہلے آ کے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا گریبان پکڑ لیندا ہے او میرے پیغمبر جنہ دا جسم پاک ریشم تو بھی زیادہ ملائم ہے او میرے پیغمبر دا سینہ کہ رب دا قرآن اعلان پیا کردا ہے الم نشرح لک صدرک اور سونیا تہاڈا سینہ میں رب دا قرآن تہاڈے سینے دا تذکرہ پیا کرنا اے ظالم جڑا یہودی ہے اے مکرم مدت تو پہلے آ کے انہیں کپڑے دے نال میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے گردن تے کپڑا پایا تے ول دینا شروع کر دیتا ہے ادھروں جناب عمر آ گئے رضی اللہ تعالی عنہ کون عمر میرے پیغمبر دے بڑے عظیم سے آبی عمر کون عمر جنوں ویکھ کے شیطان رستہ بھول جائے کون عمر میرے پیغمبر دا جلالی طبیعت دا مالک اور دین اسلام تے تن من تن قربان کرن والا عمر رضی اللہ تعالی عنہ ادھر عمر آ گئے میرے پیغمبر دے چہرے پر انوار نو ویندا ہے انہیں وٹ دیتا ہے میرے پیغمبر دے چہرے دا اے جڑا رنگ متغیر ہو جاندا ہے عمر آئے بڑے انہوں مارنا چاہتے نے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے روک دیتا ہے آقا فرماندے نے عمر نہ انہوں مارنا اندہ میں قرضہ دینا ہے انہوں مارنا بس تینوں انہاں کہنا چاہیے او یہودیا تم مکرم مدت تو پہلے کیوں میرے پیغمبر نو پریشان کر رہے ہیں تے مینوں تو انج کہندا سونے آئندہ قرضہ جلدی اتار دیو اللہ اکبر کبیرہ اے یہودی جدو ویندا ہے کائنات دا پیغمبر ہے بڑیاں عظمتاں والا تے بڑیاں شاناں والا میں برا سلوک کر رہا ہے پیغمبر اپنے حوصلے دا مظاہرہ پہ وہاندا ہے آقا فرماندے نے عمر انو کچھ نہ کہہ عمر انو چڑکنا انو مارنا جدو یہودی نے میرے تیرے پیغمبر دا اخلاق ویکھیا کردار ویکھیا آندا سونیا غلامی بنا لیا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبد و رسول میرے پیغمبر دا اخلاق ویکھ لے میرے ویرا میں اج موتی تیرے گلے دی زینت بنانا چاہنا کیوں نہ میرے پیغمبر دا اخلاق ہوندا قرآن اعلان فرما رہے ہیں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ سونے میں رب نے تنو خلق عظیم دا مالک بنایا ہے اے ویخ میں تینو ایک اور مثال دے دیا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم بیت اللہ دے اندر نے اسلام دے ابتدائی ایام نے ابو جہل اینڈ کمپنی تے انہاں دے حواری اے بیت اللہ حتیم والی جگہ تے بیٹھے نے میرے پیغمبر اللہ دے کر دیاں زیارتہ کرنا چاہتے نے اور راؤ کھاں والیا اے گنہگار دعاواں پیا کردہ اللہ جنہیں قرآن و حدیث دے پروانے بیٹھے اللہ سارے انو مکہ بھی دکھا پیغمبر دا شہر مدینہ بھی دکھا اللہ مکہ بھی دکھا مدینہ بھی دکھا اللہ مکہ بھی اللہ مدینہ بھی اللہ مکہ بیت اللہ مدینہ سونا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا بیت اللہ دے اندر بیت اللہ دیاں زیارتاں کر رہنے اے ابو جہل جڑا میرے پیغمبر دا دشمن ہے اور اے سب اول دا دشمن ہے انہیں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو برا بھلا کہنا شروع کر دیتا ہے اور راؤ کھان والے سن لے اج دے پیغام نو کر کر پہنچا
دے جس پیغمبر دا میں تے تو کلمہ پڑھے ہے اس پیغمبر دا کردار ویکھ اخلاق دیکھ اے ظالم اندہ غصہ ٹھنڈا نہیں ہو رہے ابو جال دا انہیں ایک پتھر پکڑے ہے میرے پیغمبر دی پیشانی تے مار چھڑے ہے او میرے پیغمبر دا مکھڑا رب دا قرآن بیان پہ کردہ ہے سونے مینوں تیرے چہرے پر انوار دیاں قسماں نے سونے میں رب نے سب تو سونا بنایا ہے اللہ بنایا ہے عرفہ بنایا ہے اے ظالم پتھر مار دے میرے پیغمبر دی پشانی جو خون بہنا شروع ہو جاندہ ہے محبوب کائنات دا اے چہرہ خون دے نال لت پت ہو جاندہ ہے ایک لونڈی سارا ماجرا پی ویندی ہے سارا ماجرا ویندی ہے ادھروں میرے پیغمبر دا چاچا امیر حمزہ جڑے ہجے مسلمان نہیں ہوئے اے میرے پیغمبر دا چاچا بھی ہے میرے پیغمبر دا رضائی بھائی بھی لگ دا ہے جس لونڈی جس عورت دا دودھ میرے تیرے پیغمبر نے پیتا ہے اسے عورت دا دودھ میرے پیغمبر دے چچا امیر حمزہ نے بھی پیتا ہے اے میرے پیغمبر دا یار بھی ہے میرے پیغمبر دا چاچا بھی ہے اور جدو لونڈی نے ویکھی ہے امیر حمزہ شکار تو واپس آئے اے لونڈی نہ روئی جا رہی اکھا وچوں آنسوئے نال آندی امیر حمزہ اس تو پہلے تسا مر جاؤ تے چنگا ہے او جڑا تہاڈا یتیم بھتیجا ابو جال نے ظلم کیتا ہے ابو جال نے تہاڈے یتیم بھتیجے دا سر پھوڑ دیتا ہے ابو جال نے تہاڈے یتیم بھتیجے تے ظلم کیتا ہے او اج اس یتیم بھتیجا جڑا ہے اگر انہاں دا باپ عبداللہ زندہ ہوندا میں ویندی کون اس محمد تے ظلم کردا صلی اللہ علیہ وسلم اے میرے پیغمبر دا چچا لونڈی دی گل سندا ہے سیدھا بیت اللہ دے اندر جاندا ہے بیت اللہ دے اندر ابو جال نے محفل لگائی ہے ابو جال دی محفل اندر گیا ہے سیدنا امیر حمزہ نے زور دے نال کمان ابو جال دے ماتھے تے مار کے سر پھوڑ کے رکھ دیتا ہے تے نال فرماندے نے او ظالم ابو جال تو میرے یتیم بھتیجے تے ظلم کیتا ہے پاویں میں پیغمبر دا غلام نہیں میں کلمہ نہیں پڑھیا لیکن بھتیجا تے میرا ہے خون تے میرا ہے او سن لے کنا دیاں کھڑکیاں کھول کے سن لے اج تو بعد اگر میرے یتیم بھتیجے دے ول انگلی بھی اٹھائیں گا اپنیاں اکھاں نکالیں گا میں تیری انگلی پھوڑ کے رکھ دیاں گا اکھاں نکال کے رکھ دیاں گا لیکن ویرا جڑی میں تینوں گل دسنا چاہنا اے بھتیجا سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کر اندر نے چاچا آئے بدلہ لے کے اپنے بھتیجے کو لا جاندے نے آندے نے اے میرے بھتیجے پریشان نہ ہو غم زدہ نہ ہو آج اگر تیرا باپ نہیں ہے چچا میرے حمزہ زندہ ہے اے میرے بھتیجے خوش ہو جا راضی ہو جا میں تیرا بدلہ لے کے آ گیا ماں میں ابو جال دا سر پھوڑ کے آ گیا ماں میرے بھتیجے دل تے نہ لگائی پریشان نہ ہوئی میرے تیرے پیغمبر دی بات سن لے میرے پیغمبر دا حوصلہ میں اپنے پیغمبر دے حوصلے تو جگ وار دیاں جگ دی ہر شے وار دیاں میرے آقا فرماندے نے اے میرے چچا میں محمد صلی اللہ علیہ وسلم دنیا دے اندر بدلے لین واسطے نہیں آیا میں نبی بدلے لین واسطے نہیں آیا مینوں رب نے تے رحمت للعالمین بنایا ہے اے میرے چچا اگر تو مینوں راضی کرنا چاہنا ہے اگر تو مینوں خوش کرنا چاہنا ہے چچا جی کلمہ پڑھ لو میں محمد دے مرید بن جاؤ چچا میں بدلے تے خوش نہیں ہونے والا او انج تے پاویں سارے کافرانو مار دے میں نہیں راضی پاویں مکہ اجاڑ دے او مینوں جے راضی کرنا ہے کلمہ پکار دے سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی جو کہ مدینہ والے احمد سچیار دیے او جے انجی تو راضی میرے احمد پیاریا جے انجی تو راضی میرے
اکھیاں دے تاریا کلمہ پڑھا دے مینو رب دے پیاریا سرور پڑھایا کلمہ نعرہ مومنہ نے ماریا الا اللہ والی بولی اے کالجے نٹھار دی جو کہ مدینے والے احمد سچیار دی میرے پیغمبر دا اخلاق ویکھ لے اخلاق ویکھ لے کیوں نہ میرے پیغمبر دا اخلاق اچھا ہوندا کیوں نہ میرے نبی دا اخلاق اچھا ہوندا قرآن کہہ رہے ہیں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے نبی خلق عظیم دے مالک بن کے آئے نے آنا میرے نال چلدا جا وفاما کردا جا اے میں تینوں ایک اور گل سنا دے آواں اے واقعہ صحیح البخاری دے اندر ہے ایک دفعہ میرے پاک پیغمبر جناب محمد سارے پڑھو ذرا مل کر جناب محمد حضور میرا لگ رہا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اخلاق بیان کر رہے ہیں تے محبت دا ثبوت دے او غلامان مصطفیٰ اور میرے پائی حضور دی عظمت سننے واسطے اس گھر اندر جمع جے دعا کرو اللہ اس گھر اندر رحمت دی برکھا نازل فرمائے اور قسمتاں والا گھر اے دور و دیوار تے آ کر جس گھر اندر رب دا قرآن پڑھیا جا رہا ہے محمد کائنات دا فرمان محبت کرو میں اس پیغمبر دی بات کر رہے ہیں جناب محمد صلی اللہ علیہ وسلم درود پڑھو رج کے درود پڑھو میں اس پیغمبر دا اخلاق بیان کر رہے ہیں اور جس پیغمبر نو اپنے بھی تسلیم کیتا ہے تے دشمنہ بھی پچھلے دشمنہ بھی تسلیم کیتا ہے 2 گھنٹے دا زور میں تانوں 20 منٹاں چلا کے بخا کے دے دشمنہ بھی تسلیم کیتا ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم جنہ دی میں باتاں بیان کر رہے ہیں اپنے ہی نہیں بیگانے بھی اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں وہ ہوں گے اور جو دنیا کے گلزار کی باتیں کرتے ہیں گلزار کی باتیں کرتے ہیں وہ ہوں گے اور جو دنیا کے گلزار کی باتیں کرتے ہیں ہم ہیں آقا کے دیوانے سرکار کی باتیں کرتے ہیں اپنے ہی نہیں بیگانے بھی اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں سرکار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں یہ شوق مجھے مجبور کرے میں ان کے نام پہ کٹ جاؤں حضور دے یہ شوق مجھے مجبور کرے میں اس کے نام پہ کٹ جاؤں میں اس کے نام پہ کٹ جاؤں میں اس کے نام پہ کٹ جاؤں جب لوگ کہیں بھی آقا کی جب لوگ کہیں بھی آقا کی گفتار کی باتیں کرتے ہیں گفتار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں اپنے ہی نہیں بیگانے بھی اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں سرکار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں دشمن ہاتھ چوک کے سرکار دے چوک کے زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد سارے زندہ باد سارے زندہ باد میں دس رہے ہاں حضور دی اس اخلاق دی بات کر رہے ہیں جس پیغمبر دا اخلاق اپنے بھی مان دینے تے بولو بیگانے بھی سانو تے اپنے ہی مان
تے ساڈیاں طبیعتاں ہی ایسا بن گئیاں ساڈیاں طبیعتاں ہی اپنی پیو باپ نو تسلیم کرن واسطے تیار نہیں جو پوچھئے حضرت صاحب کی گل ہے کہ مولوی جی تربیت تے بڑی کیتی جدوں بولدا وکھریوں ہی بولدا ہے اے ساڈا کردار جدوں بولدا ہے بدتمیزی نال بولدا ہے بے ادبی نال بولدا ہے اور جس پیغمبر دے کردار تے اخلاق نو ویکھ کے غیر مسلم کلمہ پڑھ رہے نے میرا تیرا کردار ویکھ کے آپ دے بھج رہے ہیں ذرا غور تے کرو بہرحال میں دسنا کی چاہنا میرے پیغمبر دا اخلاق میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم بالکل آخری باتاں توجہ کرو میرے پاک پیغمبر علیہ السلام دا اخلاق بخاری دے اندر روایت توجہ کرے آجے دل ہلا دینے والا واقعہ دل ہلا دینے والا جگر پارا پارا ہو جائے توجہ کر میرے ویرا محبت کرنا میرے پاک پیغمبر علیہ السلام ایک دفعہ بیت اللہ اندر نماز پہ پڑھ دینے او بیت اللہ جن دے بارے اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں ان اول بیت وسع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین او اللہ دا کر قرآن اعلان فرما رہے ہیں والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین او عظیم شہر رب دا قرآن اعلان فرما رہے ہیں لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد ووالد وما ولد اے عظیم شہر بیت اللہ ہے بیت اللہ دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام اے نماز پہ پڑھ دینے اے ابو جال تے عقبہ تے انہ دے حواری جڑے اسلام دے دشمن تے میرے پیغمبر دے دشمن جڑے کوئی بھی موقع ضائع نہیں جان دین دے میرے پیغمبر نو دکھ دین دے تکلیفہ دین دینے میرے آقا نماز پہ پڑھ دینے اے ابو جال اینڈ کوپنی نو اے شرارت و سوجی اے میرے پیغمبر نو پریشان کرن دے منصوبے بناندہ ہے آمدہ ہے عقبہ او مکے دے فلاں فضا بلاز دے اندر ہے آج فلاں فلاں نے اونٹ زبا کیتا ہے اونٹ زبا کیتا ہے تے گندی اوجری بازار تے پئیے انہوں اٹھا کے لے آیا جائے اے ظالم عقبہ جاندہ ہے اور رکھاں والے دے اندر رہن والے میرے پیغمبر دا کردار ویکھ لے میرے پیغمبر دا خلاق ویکھ لے اے ظالم اٹھدا ہے گندی اوجری اونٹ دی اوجری وزن کتنا ہوندہ ہے اونٹ دی گندی اوجری اٹھا کے لے آیا ہے میرے پیغمبر سجدے دے اندر پہنے اے ظالم میرے پاک پیغمبر دے پاک کمر تے اوجری رکھ دین دینے میرے آقا علیہ السلام سجدے تو سر نہیں اٹھا رہا ہے میرے پیغمبر دے اے جسم پا کے میرے پیغمبر دا وجود پا کے اے غلام دا عقیدہ ہے میرے پیغمبر دے یاران دا عقیدہ اے وے میرے پیغمبر دا وجود بھی پا کے میرے پیغمبر دی زبان بھی پا کے میرے پیغمبر دے کلمات بھی پاک نے اور میرے پیغمبر دے سارے یار پاک نے اہل بیت پاک نے میرے پیغمبر دے نواسے پاک نے انہا ظالمہ نے میرے پیغمبر دے کمر پاک دے اوجری رکھ دیتی ہے آقا علیہ السلام سجدے تے پہنے تے سجدے تو سر نہیں اٹھا سکدے دسن والے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دسے ہیں او بیٹیاں والے ہو بیٹیاں دے پیار والے ہو کتن والا دس دائے اے فاطمہ تیرے بابا تے ظلم ہو رہے ہیں اے ابو جال نے بیت اللہ دے اندر تیرے بابا دی کمر تے گندی ہو جری رکھ چھڑی ہے سیدہ فاطمہ اپنے قدم اٹھان دی تے دوڑ دی امام کائنات صلی اللہ علیہ وسلم کو لائی ہے او جری نو اٹھایا ہے میرے پیغمبر نے نماز نو مکمل کیتا ہے نماز مکمل کر کے بیٹی اپنے باپ دے سینے نال چمڑ جاندی ہے آندی ابا جان اللہ نے تانوں پیغمبر بنایا ہے رسول بنایا ہے اے ظالمہ دا ظلم تے ودے آئی جا رہے ہیں بیٹی روئی جا رہی ہے اولاداں والے ہو اور ماں پہ بیٹیاں دے اکھاں چوکی میں آنسو ویکھ سکتے ہیں میرے پیغمبر نے اپنی بیٹی نو سینے نہ لگایا ہے آقا علیہ السلام پیار پہ کر دینے میرے پیغمبر اپنی لاڈلی بیٹی نال محبتاں پہ کر دینے آقا فرماندے نے بیٹی پریشان نہ ہو ایک ویلا آئے گا تیرے بابا نو اللہ بڑیاں عزتاں عطا بیٹی
پریشان نہ ہو، ایک ویلا آئے گا اللہ تیرے بابا نو بڑیاں عظمتاں عطا کرے گا، اللہ تیرے بابا نو بڑیاں عزتاں عطا کرے گا۔ میرے پیغمبر تے ظلم کر رہے ہیں، میرے آقا نے صبر دا مظاہرہ کیتا ہے، میرے پیغمبر نے صبر دا مظاہرہ کر کے دکھایا ہے۔ اور کیویں صبر کیتا ہے میرے تیرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے؟ میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے چچا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ، اے جدوں میرے ویرا اے ویکھ نہ میرے دوست آؤ دمیدان سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ وحشی نے بے دردی نال شہید کر دیتا ہے۔ میرے آقا نو اپنے چچا نال بڑا پیار ہے، اپنے چچا نال بڑیاں محبتاں نے، اور شہید بھی عام نہیں کیتا میرے ویرا، کدی تاساں پڑھیا کر میرے پیغمبر دے یاراں دی، تینوں پتہ چلے انہاں نے اسلام نو ادو قبول کیتا جدو اپنے بال بچے تن من دن قربان کر دیتا ہے، لیکن پیغمبر دا دامن نہیں چھڑیا۔ اج مینوں تینوں مفت اندر دین ملے ہے تے قدراں بھی کوئی نہیں۔ او من مانیاں کرنے والوں، مرضی ہوئے تے نماز پڑھ دے ہو، نہ ہوئے تے نہیں پڑھ دے۔ اور ویرا کولیاں تے میرے پیغمبر دے یاراں نماز پڑھی، شولی تے میرے پیغمبر دے یاراں نماز پڑھی۔ اور تو کادا غلام گلاں نال محبتاں دے دعوے کرنا ہے، عملاً میدان اندر نہیں آوندا۔ اے وحشی نے میرے پیغمبر دے چچا نو شہید کر دیتا ہے، پھر میرے پیغمبر دے چچا دے جسم دا مشلا کر دیتا گیا ہے۔ تو مراد کی ہے میرے پیغمبر دے چچا دا نک بھی کٹ دیتا گیا، کان بھی کٹ دیتے گئے، اونٹ بھی کٹ دیتے گئے، میرے پیغمبر دے چچا دے ہاتھ بھی کٹ دیتے گئے، اے پیراں دیاں انگلاں بھی کٹ دیتیاں گئیاں۔ جدو اے جنگ دی اگ ٹھنڈی ہوئی ہے، میرے پیغمبر جدو اپنے چچا دے لاشاں تے آندے نے، میرے آقا بے ساختہ ہو کے اکھاں وچوں آنسو نکل جاندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیغمبر علیہ السلام وہ اپنے چچا دا صدمہ بڑا ہے، چچا دا دکھ بڑا ہے، جدائی دا دکھ بڑا ہے، لیکن میں جڑے اخلاق دی بات کرنا چاہنا، اے کوئی جڑا وحشی ہے جدو طائف دے سفیر مکے دے ول آئے نے، انہاں سفیراں دے وچ وحشی بھی شامل ہے۔ ہن وحشی میرے پیغمبر دے سامنے نہیں آندا، اینوں بڑا ڈر ہے، میں پیغمبر دے چچا نو شہید کیتا ہے، نبی پکڑ کے بدلے اندر مینوں قتل کر دے گا۔ دسن والے دس دینے وحشی تو کس پلیکے دے اندر پھر رہے ہیں؟ او تے او پیغمبر ہے جڑا بدلے نہیں لیندا، جڑا پیغمبر معاف کر دیندا ہے۔ او ویسی نالے پیغمبر سفیرانو کچھ نہیں کہندا صلی اللہ علیہ وسلم۔ بالآخر جڑا وحشی ہے جرت کردا ہے، میرے پیغمبر دے کول آ جاندا ہے، آندا سونیا میں کلمہ پڑھنا چاہنا، اور رکھاں والے دے اندر رہن والے کوئی تیرے بیٹے نو گالی کٹ دے، کوئی تیرے باپ نو گالی کٹ دے، تو جینا مرنا مکا دینا، ساری زندگی انہوں بلاندا نہیں، لیکن میرے پیغمبر دا حوصلہ تے اخلاق ویکھ لے۔ اے واسی آ جاندا ہے، آندا سونیا میں کلمہ پڑھنا چاہنا۔ آقا فرماندے نے من انت تو کون ہے، آن والے تو کون ہے، اپنا تعارف کروا۔ ہن ڈردا اپنا نام نہیں لیندا، ڈری جا رہا ہے، ڈگمگائی جا رہا ہے، تے اپنی لڑکڑاں دی ہوئی زبان اندروں بولدا ہے، سونیا میں بد نصیب وحشیاں تواڈے چچے دا قاتل، سونیا میں کلمہ پڑھنا چاہنا وا۔ میرے پیغمبر نو چچا یاد آ جاندا ہے، چچا یاد آیا تے اکھاں وچوں آنسو نکل پیندے نے۔ میرے آقا فرماندے نے وحشی تو میرے جگر دے ٹکڑے نو جدا کیتا، وحشی تو میرے چچا نو شہید کیتا۔ او وحشی اگر تو کلمہ پڑھنا چاہنا ہے، اگر تو میرا غلام بننا چاہنا ہے، جا میں تینوں رب واسطے اپنے چچا دا قتل معاف کر دیتا ہے، لیکن وحشی ایک گل یاد رکھی، میں تینوں معاف تے کر دیتا ہے، کدی میریاں اکھاں دے سامنے نہ آئی، جے تو میری اکھاں دے سامنے آئے گا مینوں میرا چچا یاد آئے گا، میری اکھاں دے سامنے نہ آئی، ورنہ مینوں میرا چچا یاد آئے گا۔ اور میرے ویرا میرے پیغمبر دا کردار ویکھ، میرے آقا نے اپنے چچا دا قاتل معاف کر دیتا ہے۔ اج تو چھوٹیاں چھوٹیاں لڑائیاں تے اپنے رشتے داراں نو معاف نہیں کردا، اج تو نکیاں نکیاں بچیاں دیاں لڑائیاں تے اپنے سکے قریبی رشتے داراں نو معاف نہیں کردا۔ اور جس پیغمبر دی پاک
بات میں کر رہا ہوں کیوں نہ میرے آقا معاف کر دے. رب دا قرآن ہے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. میرے آقا تے خلق عظیم دے مالک بن کے آئے نے. نہیں سمجھے آؤ میں تینوں ایک اور دس دیا. اے طیف دیاں وادیاں نے مکے تو طیف تقریباً 90 کلومیٹر دی مسافت دے اندر. اے گنہگار طیف گیا ہے. میں تے طیف دی او جگہ تے بھی گیا جتھے میرے پیغمبر نو پتھر شریرہ مارے. اللہ اکبر کبیرہ. میرے آقا طیف دے اندر چلے گئے نال میرے پیغمبر دے غلام تے منہ بولے بیٹے زید رضی اللہ تعالیٰ نمی نال نے. میرے آقا طیف دے اندر چلے گئے تے طیف دے سردارانو کی آمدے نے. اور طیف دے سرداروں منو اللہ نے نبی بنایا ہے, منو اللہ نے رسول بنایا ہے. میرا کلمہ پڑھ لو رب دی توحید نو تسلیم کر لو کامیابیاں پا جاؤ گے. لیکن یہ جڑے طیف دے سردار نے او ویرا غور کر نوٹ کر ذرا میرے پیغمبر دا حوصلہ نوٹ کر. ایک سردار بولے آندہ اے محمد صلی اللہ علیہ وسلم اور جا میری آنکھوں تو دور چلا جا میں تیرا چہرہ بھی ویکھنا نہیں چاہتا. اللہ میری توبہ. میرے آقا دوسرے قبیلے دے سردار کل جاندے نے اور قبیلے دے سردارہ نبی دا کلمہ پڑھ لے میں اللہ دا سچا نبی تے رسول بن کے آیا ماں. اے ظالم کی آمدہ اے محمد صلی اللہ علیہ وسلم اور رب نو تیرے علاوہ اور کوئی رسالت والا نبی نہیں ملیا. رب نو تیرے علاوہ اور کوئی بندہ نظر نہیں آیا. اللہ میری توبہ. میرے پیغمبر تیجے سردار کل جاندے نے آندے نے او مکہ اس طیف والے ہو میرا کلمہ پڑھ لو میں نبی رؤوف تے رحیم بن کے آیا ماں. کامیابیاں پا جاؤ گے کامرانیاں پا جاؤ گے. کلمہ پڑھ لو جنت دے حقدار بن جاؤ گے. اے ظالم کی آمدہ اے محمد صلی اللہ علیہ وسلم اگر تو نبی ہویا میں بیت اللہ دے اندر جا کے اپنی داڑھی منڈوا دے آنگا. یعنی انہا ظالمہ نے میرے پیغمبر دی گل بھی نہ سنی میرے آقا دی بات بھی نہ سنی. انہا دا ظلم بدے ہے. انہا نے شریر قسم دے بچے انہا دیاں چولیاں دے اندر اے نوکدار پتھر پا چھڑے نے. اور عرب دے پتھر میرے ویرہ بڑے زہریلے پتھر اور بڑے زہریلے جسم پاڑ کے رکھ دیں. انہا شریرہ نے اپنی چولیاں دے اندر پتھر پائے نے. میرے پیغمبر نو طیف دیاں وادیاں جو پتھر پہ مار دینے. اور میں پوچھنا چاہنا رکھا والے اور قصوریا میں پوچھنا چاہنا اور میرے پیغمبر دا قصور کیے میرے پیغمبر دا جرم کیے. میرے آقا نے ڈاکہ نہیں ماریا میرے پیغمبر نے ظلم نہیں کیتا. قصور یہ لوگو اللہ دی توحید نو من لو. قصور یہ لوگو میرے مطیع فرما بردار بن جاؤ. سیدنا زید رضی اللہ تعالیٰ فرماندے نے انہا پیغمبر تے ظلم ہویا انہا میرے پیغمبر تے زیادتیاں ہوئیاں. میرے آقا دا چہرہ بھی زخمی میرے پیغمبر دا سر بھی زخمی ہے میرے پیغمبر دا سینہ بھی زخمی ہے میرے پیغمبر دا اے پاؤں مبارک بھی زخمی. سیدنا زید اندے نے انہا سنے محبوب صلی اللہ علیہ وسلم دے جس میں پاک اندروں خون نکلے ہے میرے آقا دا جوتا مبارک خون دے نال پر جاندے جوتا خون دے نال پر جاندے اور نبی پاک سلم دے پاؤں جوتے نال انج چمڑ جاندے نے. میرے آقا طیف دی وادی تو باہر نکلے چند درخت نے درخت دے نیچے بیٹھے. سیدنا زید رضی اللہ تعالیٰ فرماندے نے پیغمبر کائنات صلی اللہ علیہ وسلم دا اینا خون نکلیا میرے تیرے پیغمبر بے ہوش ہو جاندے نے. آقا بے ہوش ہو جاندے نے. ہوش آئی تے میں نام سنیا اینا ظالمہ واسطے بددعا کر دے ہو جنہ ظالمہ نے ظلم دی انتہا کر دیتی ہے. سونے اب بددعا کرو بددعا توڑی کرن دی دیر اے ظالم صفا ہستی تو مٹ جان گے. میرے آقا فرماندے نے زید میں بددعا واسطے نہیں آیا زید میں لوگانو بددعا دین واسطے نہیں آیا بلکہ میں لوگانو جنت دی رائے پان واسطے آیا. میں ظلم کرن واسطے نہیں آیا میں گالی
دا جواب گالی نال دین واسطے نہیں آیا، میں اٹ دا جواب پتھر نال دین واسطے نہیں آیا، اے زید میں تے معاف کر دین والا ماں۔ میرے آقا نے اپنے گورے گورے ہاتھ اٹھائے تے زخمی ہاتھ اٹھائے تے میرے آقا کی فرما رہے نے اللہ اہدی قومی فإنہم لا یعلمون، اے اللہ میری طیب دی قوم نو ہدایت دے دے، اے میں محمد دی عظمت نو نہیں جان دے، اللہ انہاں نو ہدایت دے دے۔ اللہ اگر انہاں دے حق اندر نصیب اندر ہدایت نہیں تے انہاں دیاں نسلاں وچ اللہ توحید دے پہرے دار بنا دے۔ میرے پیغمبر دعا ماں پہ کر دینے او پتھر مارن والے آسائیاں جے تو میرے ول آوامیں نال محبت دے سینے لاواں تے سدائی جنت جاویں۔ وہ پتھر بھی کھا کھا کے دعا مانگتے ہیں، اللہم اہدی قومی صدا مانگتے ہیں۔ اے میرے پیغمبر اپنے جسم نو تے زخمی کروا لے، بد دعا مانی دیتیاں۔ میرے پیغمبر نے بد دعا نہیں دیتی تے نتیجہ کی نکلے ہے۔ محمد بن قاسم جڑے ملتان تک اسلام دے پرچم نو بلند کیتا ہے، محمد بن قاسم دا تعلق طیف دی وادی نالے۔ آج طیف چلے جو اے گنہگار تازہ تازہ ہو کے آیا ہے، آج طیف دی وادی اندر چلے جو جنہ نے پیغمبر دے جسم نو زخمی کیتا، جنہ میرے پیغمبر نو پتھر مارے، او اذان ہون دی دیرے دکانہ بند ہو جاندیاں نے، کاروبار ٹھپ ہو جاندے نے، سارے اللہ دے کروا لوٹ کے نمازاں پہ پڑھ رہے نے۔ اے میرے پیغمبر دا کردار تے اخلاق ہے، اور کیوں نہ ہوئے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ تھکے سے نہیں، اے تمہید بجی ہے میری، تھکے سے نہیں۔ بہرحال میری آخری بات چاچا جی امین دی بھی فرمائش پوری کر دئیے۔ میرے پیغمبر دا کردار میرے ویرا، پھر میں دعا کر دیا میرے پیغمبر دا کردار۔ اور میرے ویرا اج دا اے موضوع اے وقت دی ضرورت ہے، معاشرے دی ضرورت ہے۔ بھائی عبدالحمید محمدی حافظہ اللہ دار التوحید والے ریونٹ تو آئے نے، اے پروگرام لے کے جاؤ علماء دے کر کر پہنچاؤ تاکہ میرے توڑے بچیاں دی تربیت اسلام دے منہج دے مطابق ہو جائے۔ میرے پیغمبر دا کردار تے اخلاق کتنا ہے، اے ویک اللہ ذوالجلال نے میرے تیرے سونے پیغمبر جناب محمد پالو گج وج کے درود مل کے پڑھو، اور میرے ویرو سینے ٹھنڈ پہ جائے، منہ چ کھنڈ پہ جائے، جناب محمد پھر پڑھو جناب محمد۔ اب او سونے سرکار دی میں بات کر رہے ہیں، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بات کر رہے ہیں۔ میٹھے مدنی پاک محمد دا ہے جے نام بڑا سونا، اندہ روزہ بڑا سونا بڑا سونا، او مکان بڑا سونا۔ میٹھے مدنی پاک محمد دا ہے جے نام بڑا سونا، اندہ روزہ بڑا سونا بڑا سونا، او مکان بڑا سونا۔ اچھی ذات محمد پیارے دی، سچی بات بھی آقا ہمارے دی، سارے جگ وچ نبی دے غلامان دا
سب جگ وچ نبی دے غلامان دا اعلان بڑا سونا سونے مدنی پاک محمد دا ہے جے نام بڑا سونا اندہ روزہ بڑا سونا بڑا سونا او مکان بڑا سونا انہا اخلاق میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا حران رہ چھو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ تعالیٰ نے 4 بیٹیاں عطا فرمائیاں 4 بیٹیاں 3 بیٹے بچپن اندر ہی اللہ نے بلا لے اور آپ علیہ السلام دی سب تو بڑی بیٹی جس دا نام سیدہ زینب بنت محمد صلی اللہ علیہ وسلم سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ اے میرے پیغمبر دی بیٹی ہے ایک میرے پیغمبر دی بیٹی دا نام سیدہ رقیہ ہے ایک میرے پیغمبر دی بیٹی دا نام سیدہ ام کلثوم ہے ایک میرے پیغمبر دی بیٹی دا نام سیدہ فاطمہ الزہرا ہے رضی اللہ تعالیٰ عنہ اجمعین میرے پاک پیغمبر علیہ السلام دی بڑی بیٹی سیدہ زینب آئندہ خامد ابو العاص جدو پیغمبر کائنات نے آزاد کیتا ہے اور نال اپنے دماد ابو العاص نو کی کے آئے اے ابو العاص میں تینو آزاد تے کر رہا ماں لیکن میری بیٹی زینب نو مینو میرے نال ملا دینا ہے میری بیٹی زینب نو ایک باری مدینے بھیج دینا ہے میں اپنی بیٹی نو ملنا چاہنا حضرات انبیاء بھی اپنی بیٹیاں نال پیار کرن والے اے بچیاں دا درد تے بچیاں دا پیار تے اللہ نے عجیب بھی بنایا ہے اور خاص طور تے بیٹیاں دی محبت تے بڑی عجیب ہے ماپے اپنیاں بیٹیاں دے اکھاں وچوں آنسو نہیں ویکھ سکدے میرے پیغمبر دی بیٹی سیدہ زینب ایک اونٹ تے بیٹھیاں نے مدینے دے راہ پہ جاندیاں نے جدوں مشرکاں نوں پتہ چلیا انہاں نے رستے دے اندر مزاحمت کرنا شروع کر دیتا ہے میرے پیغمبر دی بیٹی نوں پریشان کرنا شروع کر دیتا ہے تے میرے پیغمبر دی بیٹی حامل ہے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ تے ایک جڑا دشمن جندہ نام حبار بن اسود ہے حبار بن اسود آگے بڑھدا ہے اور ویرو ذرا غور کرو دل کام کے گلاں سن لو اے حبار اگے ودے ہے انہیں میرے پیغمبر دی بیٹی دے وجود دے اندر خنجر مارے ہے میرے پیغمبر دی بیٹی دا پیٹ چاک ہو جاندا ہے زخمی ہو جاندا ہے میرے پیغمبر دی بیٹی اونٹنی تو زمین تے گر دیاں نے اور آقا علیہ السلام دی بیٹی دا عمل ضائع ہو جاندہ ہے اللہ اکبر کبیرہ میرے پیغمبر دی بیٹی زخمی ہو جاندی ہے اور آقا والے بیٹیاں والے ہو اور بیٹیاں دے پیار والے ہو اللہ نہ کرے کسے دی بیٹی دکھی ہو جائے اللہ دی قسم ماپے نہ زندیاں وچ نہ مریاں وچ اور ماپے آنو اپنے بیٹیاں دے دکھ نہیں بھول دے اللہ جنہ دیاں بیٹیاں پریشان ہے اے ربانی گنہگار دعا کر دے اللہ انہاں دیاں پریشانیاں رفع فرما اللہ انہاں دیاں تکلیفاں رفع فرما میرے پیغمبر علیہ السلام دی بیٹی اے جسم پاک زخمی ہے سونے محبوب علیہ السلام کلو پہنچیاں نے اور آپ دا عمل بھی ضائع ہو جاندہ ہے اور اس زخمہ دی وجہ تو اس دکھ دی وجہ تو میرے پیغمبر دی بیٹی چند دن زندہ رہیاں نے پھر فوت ہو جاندیاں نے اللہ اکبر کبیرہ میرے آقا نو بڑا دکھے میری بڑی میری بیٹی نال ظالماں نے ظلم دی انتہا کر چھٹی ہے اے جڑا حبار اشتیاری بن جاندا ہے اے پگوڑا بن جاندا ہے میرے آقا نو بڑا صدمہ پہنچیا جڑے میرے پیغمبر کدی بدلہ نہیں لیندے معاف کر دیندے نے میرے آقا علیہ السلام دی بیٹی دا جدو دکھ آقا نے ویکھیا ہے جسم جواب دے جاندا ہے کپ کپیے تے اکھاں چم چم گاری ہو جاندیاں نے تے میرے آقا اپنے صحابہ نو اکٹھیا کر دینے آندے نے او میرے یارو اے جڑا پارے انہیں میری بیٹی تے ظلم کیتا ہے انہیں میرے جگر تے ٹکڑے تے ظلم کیتا ہے اور میرے سے آپا اگر حبار تانو بیت اللہ دے گلاف نال چمڑیا بھی مل جائے اوتھے بھی انہوں قتل کر دے آجے انہوں معاف نہیں کرنا انہیں میرے تے ظلم دے پہاڑوں ڈھیر دیتے
इनू माफ ना करे अजे हुणे लुकदा छुपदा छुप छपा रहा है ये इश्तिहारी हो जाता है। ओ वीरो जेड़ी मैं गल करना चाहना तुसी हैरान हो जाओ। दिन गुजरे अयाम गुजरे लैलो नहार गुजरे एक वेला आया है हबार ईरान दे वल दौड़ना चाहता है। दसन वाले दसदे ने ओ हबार क्यों भजदा फिरना है ओ पैगंबर दे दरे दौलत ते चला जा ओ नबी ते बड़ा रऊफ ते रहीम तेनू माफ कर देवेगा। हबार आंदा है ओ किवें माफ करेगा मैं ते जुल्म दे पहाड़ उंडेले ने मैं ते पैगंबर दी बेटी ते जुल्म कीता ते फौत हो गईयां ने। हबार चला जाओ बड़े हौसले वाला पैगंबर है बाहर चला जा। बाहर डरदा डरांदा बेलुकदा लुकांदा पैगंबर कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दरे दौलत ते आ जांदा है। आके आंदा सोनिया मैं कलमा पढ़ना चाहना। आका फरमांदे ने आन वाले तू कौन है अपना तारफ ते करवा। हुन किस मुंह अपना तारफ करवाए डर भी है खौफ भी है और बड़ा डरदा डरा रहा है। आंदा सोनिया मैं किस ज़बान दे नाल अपना नाम दसा। आका मैं अबारा जिन्हें थोड़ी बेटी ते जुल्म कीता है। आका मैं अबारा जिन्हें तुहानू तकलीफ देती है। मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जिदों हबार दा नाम सुनिया मेरे पाक पैगंबर सलाम दा जिस्म कम जांदा है अखां विचों आंसू ने क्योंकि मेरे पैगंबर नू अपनी बेटी ज़ैनब याद आ गई। मेरे पैगंबर नू अपनी बिछड़ी बेटी ज़ैनब याद आ जांदी है। आका फरमांदे ने हबार मैनू एक गल दा जवाब दे ओ दुश्मन दुश्मनियां ते कमांदे ने अगर तेनू मेरे नाल वैर सी तू मेरे ते जुल्म करदा तू मेरे ते ज़्यादतियां करदा मेरी मासूम बेटी ज़ैनब दा की कसूर सी तू मेरी बेटी दा अमल भी ज़ाया कर दिता। मेरी बेटी गम दी वजह तो फौत हो गई है। हबार मेरी बेटी ने तेरा की गवाया है। हबार मेरी बेटी दा की कसूर है। हबार बेटियां ते सांझियां हुंदियां ने दुश्मनां दियां ते अपनियां इज्जतां ते सांझियां ने। तू मेरी बेटी नू कत्ल कीता है ते मैनू बड़ा गम है। सोनिया जुर्म बड़ा है सोनिया जुल्म ते बड़ा कीता है लेकिन आका की करा तुहाडा गुलाम बनना चाहना। आका मैं तुहाडा मुरीद बनना चाहना और राओ खां वालिया तू हैरान रह जाएगा। ओ बेटियां दे दुख मापियां नू भुलदे नहीं बेटियां दे दुख मापियां नू कदी नहीं भुलदे। मेरे पैगंबर ने अपने सरफ नू कमालिया अपनी अजमत ते शान नू वेखिया ते आका फरमांदे ने हबार दुख ते बड़ा दिता ही हबार जुल्म ते बड़ा कीता ही हबार तेरा कसूर ते ऐसा है जेड़ा न काबिल मुआफी है लेकिन हबार मैं की करा मैं रब दा सच्चा नबी हां। हबार मैं की करा वमा अरसलना का इल्ला रहमतल लिल आलमीन। हबार मैनू ते रब ने रहमतुल लिल आलमीन पैगंबर बनाया है। मैनू दुख बड़ी है तकलीफ बड़ी है मेरे ते जुल्म बड़ा होया है लेकिन अगर तू कलमा पढ़ना चाहना है और जा गवाह बन जा शाहिद हो जा मैं मुहम्मद ने तेनू अपनी बेटी दा कत्ल भी माफ कर दिता है। हबार जा मैं तेनू माफ कर छड़िया और मेरा पैगंबर ते अपने बेटियां दे कातलां नू माफ कर दे। अज तू छोटियां छोटियां गल्लां ते अपने चाचे तायां नू माफ क्यों नहीं करदा। मेरा पैगंबर ते अपने चाचे दे कातल नू माफ कर दे। अज तू छोटियां छोटियां गल्लां ते गुस्सा क्यों नहीं मकांदा और तू अपनी मैं नू खत्म क्यों नहीं करदा। मेरे वीरा अगर सच्चा गुलाम बनना चाहना है फिर कुरान सुन ले ते कुरान पढ़ ले। व इन्नका लअला खुलुकिन अज़ीम। बड़ियां गल्लां लेकिन ज्यादा इम्तिहान अंदर नहीं ले आना चाहता। फिर इंशाअल्लाह मुलाकात हुई ते बयान होंदे रहेंगे। अल्लाह मेरा तुहाडा भला फरमाए। अल्लाह मैनू तुहानू भी ऐसा अखलाक ऐसा किरदार अपनाने दी तौफीक अता फरमा दे। अल्लाह जो आपस के अंदर लड़े झगड़े ने उन्होंने सुलह पैदा फरमा मुहब्बत प्यार रहने दी तौफीक अता फरमा। अल्लाह सोने महबूब दे गुलामां नू नेक बना एक बना एक प्लेटफार्म ते जमा फरमा। आखिर दावाया अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।
لو جی دعا کر لو بیماراں واسطے، فوج شدگان واسطے، بالخصوص ساڑھے بڑے بھائی بشیر بٹی صاحب جنہوں نے اپنے گھر اندر پروگرام کروایا ہے، اور بالخصوص میں مطلقاً کہہ رہا میرے بٹی برادران میں نظر آ رہے ہیں، اور اسی طرح دیگر دوست احباب جتنے بھی آئے تشریف لے آئے، اللہ سارے دانا قبول فرمائے، سارے واسطے دعا کرو۔ دوستو اخلاق ایک ایسا عظیم عمل ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مسلم دے اندر رہتے آپ کو سوال کیتا گیا محبوبہ تہاڈی امت دے وچوں زیادہ تر لوگ کس عمل دی وجہ تو جنت اندر زیادہ جان گے؟ آپ نے دو عمل دسے، آپ نے فرمایا بتقوی اللہ، پہلے نمبر تے اللہ دے ڈر دی وجہ تو لوگ زیادہ جنت تر جان گے، وحسن الاخلاق، اور آپ نے فرمایا اچھے اخلاق دی وجہ تو لوگ بڑے جنت اندر جان گے۔ اخلاق اچھا بنا لو، محبوب دا کردار دیکھ لو میرے دوستو، جڑا روز روشن دی طرح آیاں ہے، اسی اس نبی دا کلمہ پڑھیا ہے، اخلاق چنگے کرانگے، حوصلے بلند کرانگے، انشاءاللہ قیامت والے دن حضور دے نال ہی اٹھائے جاوانگے۔ آج دا پروگرام بھائی عبدالحمید محمدی صاحب یہ محبت نال آئے نے، آج دا قاری خالد مجاہد صاحب حفظہ اللہ، اور میرا بیان الحمدللہ اختیار کر دیں گے ایک دو دنوں تک۔ پروگرام علماء دے پروگرام بچیاں نو سناؤ، دار التوحید اسلامک سینٹر ریونڈ والے انہاں دی محبت پیارے علماء دے بیان پوری دنیا تک پہنچاندے نے، جتنے بھی دوست احباب اسلامک سینٹر والے علماء دے بیان پہنچاندے نے، میری دعا ہے اللہ انہاں دی محنتاں قبول فرمائے۔ سنن والے، سنان والے، جلسہ کروان والے، اور آج جنہاں نے کھانے دا بندوبست کیتا ہے اور تیاری کیتی ہے بھائی شبیر صاحب، شفیق صاحب، چاچا جی امین، انہاں نال مینوں واللہ دلوں پیارے میرے چاچا نے، قابل احترام نے، تسی بھی پیار کریا کرو، اے رب دے ولی نے، درویش آدمی نے، اللہ تعالیٰ انہاں دی محنت قبول فرمائے۔ بھائی بابر پٹی صاحب، بھائی محمد حسین پٹی صاحب، بھائی طاہر پٹی صاحب، فروغ پٹی صاحب، دیگر پٹی برادران اور عوام الناس، میں سارے دی عظمت نو سلام پیش کرنا، اللہ سارے دی محنتاں قبول فرمائے، اللہ سارے نو جویں اسی اس گھر وچ جمع اللہ جنت وچ اکٹھیاں فرما دے۔ دعا کرو بیماراں واسطے، فوج شدگان واسطے، ساڈے بزرگ حاجی ثناء اللہ بھائی طاہر پٹی صاحب، انہاں دے والد محترم، دعا کرو اللہ جنت وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ جتنے بھی دوست میرے بھائی فوت ہو گئے، بھائی شفیق صاحب، انہاں دے والد صاحب اور دیگر دوست احباب، اللہ فوج شدگان دے درجات بلند فرمائے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلالک وجہک وعظیم سلطانک، یا حی یا قیوم برحمتک نستغیث، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، اللہم وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان، ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم۔ اے میرے اللہ جتنے مسلمان بیمار نے صحت کامل عطا فرما، اللہ کئی ایسے بیمار جڑے ہسپتالاں دے اندر بڑے لمبے عرصیاں تو ہسپتالاں دے بیڈاں تے لیٹے، اللہ جنہاں نو ڈاکٹراں لا علاج کر دیتا ہے، مولا دنیا اندر سارے دوا کھانے شاہ تیرے کولو شفا کھانا ہے، اللہ ایسے دائمی مریضاں نو صحت کلی عطا فرما، اللہ کئیاں دے والدین بیمار، کئیاں دے پائی پہنا بیمار، کئیاں دیاں اولاداں بیمار، اللہ تمام بیماراں نو صحت کامل عطا فرما، اللہ دکھیاں دے دکھ دور فرما، پریشان حال مسلماناں دیاں پریشانیاں دور فرما، میرے مولا مقروضاں دے قرضے ادا فرما، اللہ جڑے بچیاں دے دکھاں اندر مبتلا نے دکھ دور فرما، اللہ جڑے بچیاں دے رشتیاں دی وجہ تو پریشان نے اچھے کر نصیب فرما، میرے مولا جنہ کل اولاد نہیں نیک سال اولاد عطا فرما، اللہ جڑے اولاد دے مینیاں تو ترس دینے میرے مولا، اللہ انہ دیاں گوداں اولاد دے نال ہریاں بریاں فرما، اللہ جنہ دے ماں پہ ٹر گئے قبرہ منور فرما، اللہ پائی تیر پٹی صاحب، فروغ پٹی صاحب، اللہ انہ دے بزرگا جی ثناء اللہ دی قبر نو جنت دا باغ بنا، اے میرے اللہ بھائی شفیق دے والد محترم دی قبر نو جنت دا باغ بنا،
بنا. اے میرے اللہ میرے بھائی محمد حسین بٹی صاحب دیگر دوست احباب اللہ جدا پروگرام سجایا محنتاں قبول فرما. اے میرے اللہ تیرے دین دے پروانے اللہ اس کر اندر جمانے سارے دانا قبول فرما. میرے مولا قیامت والے دن سونے محبوب دے ہتھوں جام کوثر نصیب فرما. اے اللہ ساڈے اندر حوصلے پیدا فرما. اللہ ساڈے دلاں دے اندر حسد تے بغض تے کینے ختم فرما. میرے مولا سانو ایک بنا نیک بنا. اللہ کشمیری مسلماناں دی مدد فرما. اللہ کشمیر دے مظلوم مسلمان کرفیو دے اندر بیچارے مبتلا نے اللہ انہاں ہندو ظالماں نو تباہ و برباد فرما. اللہ جتھے جتھے مسلماناں تے ظلم ہو رہے اللہ تو نہ دی غیبی مدد فرما. میرے مولا ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللہ تیرے بندے تیرے محبوب دے غلام بیٹھے نے اللہ رات دا کیسا بیت گیا ہے اللہ تیرے محبوب دی محبت لے کے بیٹھے قیامت والے دن سونے محبوب دی شفاعت دا مستحق بنا. اے میرے اللہ اپنے محبوب دے سونے تے پاک اندر جامع کوثر نصیب فرما. اے میرے اللہ ساڈے اخلاق بہتر فرما. اللہ جدے پروگرام نو ساڈے واسطے ذریعہ نجات بنا. اے میرے اللہ میں گنہگار دا بیان کرنا میرے ویراں بزرگاں دوستاں دا سماعت کرنا اپنے دربار اندر قبول فرما. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ واہل بیتہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.